السلام علیکم امید کرنا جی سارے خیریت نال ہو اج جناب ساڈے گراں لگا سی میلہ ایتھے کبڈی نال میچ ہے تے تساں کی تھوڑا جا اس نال شو کرانے ہے کبڈی نال تے خصوصا پردیسی بھراواں واسطے اساں تھوڑا جا ادھر آئے ہاں انہاں کی تھوڑا جا کبڈی نال شو کراساں کیونکہ جڑے یار ساڈے یار پاکستانی بھرا ہے او تے چلو ساڈے یار اگے پیچھے پھرنے ٹرنے رہنے تکڑے سننے رہنے لیکن جڑے ساڈے پردیسی بھرا ہے او اس چیزاں کی بہت مس کرنے تے آو تساں کی جولنے ہاں اے جناب میری تساں عوام چیک کری سکنے ہو تے اس سائیڈ پہ میلہ لگا تے اس سائیڈ پہ عوام کھلتی کبڈی تکھن لگی اے جناب سرکل والی کبڈی ہے تے تپیاں تے چپیڑاں والی تساں کی کبڈی نہ شوق کراسا انشاءاللہ جلدی ساڈے گراں اک ہور میلہ وی ہے اتھے تپیاں تے چپیڑاں والی کبڈی ہوسی اتھے فی الحال سرکل والی کبڈی ہے آؤ تساں کی جلنے ہاں تساں تھوڑا جا شوق کرانے ہاں تساں بنے رہو ساڈے نال اور
ਇਹ ਮੇਰੇ ਭਾਈ ਨੇ ਇਹ ਮੇਰੇ ਮਾਨ ਦੇ ਨੇ ਜੇ